الرحيم وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى وأن إلى ربك المنتهى وأنه هو أضحك وأبقى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام سرور کائنات امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بھائیوں بزرگوں عزیز ساتھیوں، انسان دا گزرتا ہویا ہر لمحہ، ہر مہینہ اور ہر سال جشن منانے دی بجائے ایک فکر مند انسان نو اس بات دا احساس کروا دیندا ہے کہ اے انسان دا ہر لمحہ اور ہر مہینہ اور ہر سال دن بدن جشن منانے دی بجائے ایک فکر مند وقت گزردا ہے، جس دی وجہ کر کے انسان دی آہستہ آہستہ عمر کم ہوندی جا رہی ہے، رفتہ رفتہ انسان دی عمر گھٹتی جا رہی ہے، جس دی وجہ کر کے انسان خوشی نہیں منا سکتا، جشن نہیں منا سکتا، بلکہ فکر مند انسان جو ہے ہمیشہ اپنا محاسبہ کرتا ہے اور اپنا حساب کرتا ہے کہ میری زندگی کس طرح دی گزر رہی ہے۔ جیسا کہ انسان جو ہے کاروباری انسان، بزنس مین والا، کاروبار اور اسی طرح دکانداری کرنے والا انسان جو ہے ہر سال دے اینڈ دے اتے او اپنی ساری دکان آمد دا اور اخراجات دا دیگر سارے سامان دا حساب لگاندا ہے اور اس دی ججمنٹ کردا ہے کہ مینوں اس دے اندر کوئی نفع آیا ہے یا نقصان ہویا ہے، وہ محاسبہ کردا ہے اور پھر اس محاسبے دے مطابق اس نصاب دے مطابق پھر اگلے سال جو ہے انسان جو ہے اس کاروبار دے اندر یا ترقی کردا ہے یا بڑھوتی کردا ہے یا اس دے اندر سنجیدگی تو کم لیندا ہے۔
اسی طرح فکر مند انسان اس کاروبار بندے دی طرح ہر سال تو بعد سال دے شروعات اندر انسان اپنا محاسبہ انسان نو کرنا چاہیے کہ میں جو پچھلا سال گزارے ہے یا میں زندگی دے اتنے ایام اور اتنے عرصے گزارے نے انہاں عرصیاں دے اندر انہاں سالاں اور مہینیاں دے اندر میں کتنا کوئی عمل کیتا ہے، کتنیاں نیکیاں کمائیاں نے، کتنا نشر و اشاعت دا کم کیتا ہے، کتنا ایک میں نافع علم دا کم کیتا ہے اور کتنا حصول علم دا کم کیتا ہے۔ اور میں اس دے اندر برادری اور رشتہ داری دے اندر حقوق العباد دے حوالے نال کتنا میں کامیابی دا مظاہرہ کیتا ہے، اور میں اس اپنی زندگی دے اندر یا گزریا ہویا سال دے اندر میں انسان نے کتنے گناہ کیتے نے، کتنیاں غلطیاں کیتیاں نے، کتنے خطاواں کیتیاں نے، اے انسان نو اس چیز دا محاسبہ کرنا چاہیے۔ جیسا کہ 2024 دا سال جو ہے گزر چکے ہے اور 2025 یہ شروع ہو چکی ہے۔ جنوری دی آج 3 تاریخ ہے، اس 3 تاریخ دا جمعۃ المبارک دا خطبہ ہے۔ اس سال دے اندر انسان جو فکر مند ہے وہ اس چیز دے اندر سوچ و بچار کردا ہے کہ 2024 جو گزرے آئے سمجھ لو کہ میری زندگی دا 1 سال کم ہو گئی ہے، میری زندگی دن بدن لمحہ بلمحہ کم ہوندی جا رہی ہے نہ کہ بڑھتی جا رہی ہے، اور اس کم زندگی اندر میں کیا نیکیاں کرنی نے کیا نہیں کرنی۔ تو اس 2025 دی شروعات اندر نویں سال دے اندر اسانوں بجائے جشن منانے دے، بجائے بھنگڑے پان دے، بلکہ اسانوں جڑا ہے محاسبہ کرنا چاہیے اور اپنے خطاواں دا، اپنی غلطیاں دا اللہ دے سامنے اظہار کر کے معافی دا ذریعہ بننا چاہیے، تاکہ جو ہے جو پچھلا سال گزریا ہے اس سال دی بنسبت اس سال دے اندر اسی کثرت دے نال نیکیاں کریے، کثرت دے نال اعمال کریے، کثرت دے نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کریے۔ تے کچھ لوگ سال دی شروعات اندر اس کم دا ایجاد کر دینے کہ تاکہ اس دے اندر سانو زیادہ پرافٹ آئے، حالانکہ پرافٹ نیکیاں اندر ہے، اعمال اندر ہے۔ جدو انسان اس دنیا تو جائے ہر سال بڑھ چڑھ کے نکیاں دے وچ حصہ لیا ہوئے، بڑھ چڑھ کے تلاوت کیتی ہوئے، تو یقیناً انسان دا وہی سال بہتر ہے، وہی سال افضل ہے۔ حضرات جی وقار اج دے جمعۃ الخطبۃ المبارک دے اندر تھوڑے سامنے 4 اہم نکات بیان کرنا چاہنا اس سال دے شروعات اندر نویں سال دے۔ سب تو پہلا یہ ہے کہ سال دے شروع اندر اللہ دے نال عہد و پیمان کریے، نئے سال دے اندر اللہ نال وعدہ کریے، الذین اوفوا بالعہد، کہ اللہ دے نال وعدہ کریے اور اس وعدے تے پورا اتریے۔ اور دوسرا کہ جو ایام جو وقت اللہ تعالیٰ نے اسانو میسر کیتے ہیں اس نو اسی غنیمت سمجھیے۔ تیسرے نمبر دے کامیابی اور ناکامی دے اسباب جتنے نے اس تے غور و فکر کرنا چاہیے۔ چوتھے نمبر دے
وقت دی قدر کرنی چاہیے. جو وقت میسر ہوئے، جو وقت مل جائے اس نو غنیمت سمجھنا چاہیے. اللہ رب العزت کو دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل کرنے دی توفیق عطا فرمائے. زیادہ تو زیادہ بڑھ چڑھ کے نیک اعمال کرنے دی بھی توفیق عطا فرمائے. حضرات ذی وقار، انسان دی زندگی، اس دی زندگی دا کوئی پتہ نہیں ہے کہ کس وقت انسان تے یہ موقع آ جائے، یہ وقت آ جائے کہ انسان دے اتے موت دا سنے آ جائے. جیسا کہ بڑی محترم اور بزرگ اساڑی مسجد دے مقتدی بھی سن اور اس علاقے دی معروف شخصیت جناب محترم فضل نسیم جائی صاحب پچھلے دن یہ ساڑھے نال فجر دی نماز ادا کیتی ہے. بڑے سونے انداز دے اندر گفتگو کیتی ہے اور ملاقات کیتی ہے. کوئی ذہن نہیں سی، کوئی اس طرح دے دل اندر بات نہیں کہ اے دنیا تو جان، لیکن اللہ رب العالمین دا جدو فیصلہ آ جائے وہ فیصلہ کدی ٹل نہیں ہو سکدا. آج پیغام آ گیا ہے کہ وہ دنیا تو چل چکے نے، اس دنیا فانی تو کوچ کر چکے نے. محترم بھائیو، ہر انسان نے اسی طرح اس دنیا فانی تو جانا ہے، لیکن اس جان تو پہلا انہاں وقتاں دی، انہاں ایام دی قدر کر لو اور اس کم وقت اندر، قلیل وقت دے اندر آخرت دی تیاری کرو تاکہ موت تو بعد جو زندگی ہے اس زندگی دی خوب تیاری کیتی جائے تاکہ ساڑھے اگلے جو مرحلے نے اللہ رب العزت آسان فرما دے. اے نہ سوچیا کرو کہ سال اور بڑھ گیا ہے، بلکہ جیوں جوں سال اگے بڑھ دے ہوندے نے، سن بڑھ دے ہوندے نے، ساڑھی عمر دی زندگی کم ہوندی جا رہی. دعا کرو کہ اللہ رب العالمین فضل نسیم جائی صاحب دی مغفرت اور بخشش فرمائے، اس نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. دیگر جتنے احباب وفات پا چکے نے اللہ سب دی بخش مغفرت فرمائے، اور جو کچھ میں بیان کرا اللہ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہی ہے. اللہ رب العزت نے فرمایا وَأَن لَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَىٰ وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَىٰ. اللہ رب العزت نے فرمایا وَأَن لَّيْسَ لِلْإِنسَانِ مَا لَهَا، اسی نہیں کہ انسان نو جو کچھ دیتا ہے اس دی کوشش انسان کرتا ہے. فرمایا اوہی یو دے واسطے ہے. اللہ اکبر. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ رب العزت فرماندے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. انسان فرمایا قریب ہے کہ انسان للناس حسابهم کہ لوگاں واسطے محاسبے دا دن آ جائے، حساب والا دن جس دن تو انسان غافل ہو چکے ہیں، جس دن تو انسان نراض کر چکے ہیں. اللہ کو اکبر. اللہ حضرات ذی وقار غور کر دے جانا، انسان دنیا تے آیا ہے
لیکن انسان دنیا دے اندر اتنی محبت پا لی ہے، دنیا دے اندر اتنا اپنا لگاؤ لگا لیا ہے، دنیا دے اندر اتنا مشغول ہو گیا ہے کہ انسان نو اللہ دے احکامات بھی بھول گئے نے، انسان نو دنیا دیتے رہ کر کے اللہ دے قوانین ہی بھول گئے نے، اللہ تعالیٰ دے پیارے محبوب دی شریعت بھی بھول چکی ہے۔ اللہ اکبر، تاں اللہ رب العزت نے فرمایا وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّهُ سَعْيَهُ سَوْفَ يُرَى ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى۔ حضرات ذی وقار نواں سال چڑھیا 2025 ماڈل دا پہلا جمعۃ المبارک تو صحباب دے گوشت گزار کرنا چاہنا کہ لوگوں اس سال آئے، اس سال دے اندر اپنا محاسبہ کر لو، اس سال دے اندر تسی اپنے اعمالاں ول غور کرو، اپنی نیکیاں ول توجہ دیو، قرآن دی تلاوت وال غور و فکر کرو نا، صرف اللہ تعالی دے نال اپنے گناہاں دا اظہار کر دیاں ہویا اللہ تعالی دے نال پکا تے پختہ وعدہ کرو۔ اللہ رب العزت فرماتے ہیں کہ الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ۔ اللہ رب العزت فرماتے ہیں کہ اے دنیا کائنات دے لوگو، اِمَّكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ، اسی توانو اقتدار دنیا تے دیتا ہے، اسی توانو دنیا تے بادشاہت دیتی ہے، اسی توانو دنیا تے زندگی دیتی ہے، اور میری زمین تے رہ کر کے فی الارض میرے نال وعدہ کرو نا، اقام الصلاۃ، اسی نماز نو قائم کران گے، اسی نماز نو ادا کران گے، نماز پڑھاں گے، وآتوا الزکاۃ، اسی زکات ادا کریا کران گے، فرمایا کہ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ، اللہ سی تیرے نال وعدہ کرنے وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ، اچھے اچھے کماں دا سی لوگاں نو حکم دیا کران گے، اچھے اچھے کماں دی طرف لوگاں نو دعوت دیاں کرائیں، اچھے اچھے کماں دی طرف اسی لوگاں نو ترغیب دلاواں گے، وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، اسی بے حیائی تو روکاں گے، اسی فحاشی تو لوگاں نو روکاں گے۔ فرمایا اللہ تیرے نال وعدہ کر دے پیاں، کیونکہ تو اپنی زمین دے سانو اقتدار بخشی ہے، تو اپنی زمین دے اتے سانو زندگی بخشی ہے، تو اپنی زمین دے اتے ساڑھے واسطے ایک اور سال بڑھا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ سی تیرے نال وعدہ کرنے وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، اسی تیرے نال اس چیز دا وعدہ کرنے تے وعدہ کر دیاں ہویاں اللہ نال اے بھی وعدہ کرو کہ یا اللہ ساڑھے کل جتنیاں غلطیاں ہو گئیاں نے، جتنے گناہ ہو گئے نے، پچھلا سال گزر گیا ہے، 2024 بھی گزر گیا ہے، 2023 بھی گزر گیا ہے، یعنی کہ ساڑھے 22 سال یا 25 سال زندگی دے بیت چکے نے۔ اللہ انہا 25 سالاں دے اندر اسی کوئی نیکی نہیں کی تھی، اللہ سی کوئی ایسا نیک عمل نہیں کیتا، اللہ سے تیری نافرمانی اندر زندگی گزار دیتی ہے۔ یا اللہ اسی تیرے نال وعدہ کر دے پیاں 25 سال دی زندگی اندر جو بھی گناہ ہو چکے نے اللہ سانو معاف کر دے، اللہ آئندہ
اسی اس 2025 دے اندر نہ گناہ کرانگے نہ تیریاں نافرمانیاں کرانگے اللہ تیرے احکامات دے اتے عمل کرانگے کیڑے کیڑے احکام دے اقام الصلاۃ اسی نماز پڑھتے رہانگے وآت الزکاۃ اسی زکات ادا کرتے رہانگے وامروا بالمعروف امر بالمعروف دا کم کرتے رہانگے ونہوا عن المنکر اسی بے حیائی تو منع کرتے رہانگے اللہ سی توبہ کرنے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والیو اللہ کول توبہ کر لو اللہ کول اپنے گناہاں دی معافی منگ لو اے مومنو اللہ کول انج توبہ کرو وتوبۃ نصوحا سچے دل نال توبہ کر لو اللہ آئندہ سی گناہ نہیں کرانگے اللہ آئندہ سی غلطیاں نہیں کرانگے اللہ آئندہ سی تیری نافرمانی نہیں کرانگے اللہ ایک ایک لمحہ گزرے گا تیری اتباع دے اندر گزرے گا اللہ ایک ایک فکریاں گزرے گا تیری جناب فرما برداری دے اندر گزرے گا اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ میرے پروردگار فرماندے نے جڑا بندہ اپنے رب کو ڈر کر کے کھڑا ہو گیا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ فرمایا جیڑا اپنے رب کو ڈر کے تے رب دے سامنے کھڑا ہو گیا فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ اپنی خواہش پیچھے نہ لگیا اپنی دل دی مرضی نہ کیتی اپنے رشتہ داراں دے مطابق نہ چلیا اپنے جناب برادری دی لجاں واسطے رب دیاں نافرمانیاں نہ کیتیاں اللہ فرماتے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا کہ اس بندے نو اللہ رب العزت جنت دے اندر او دا ٹھکانہ بنا دین گے اس بندے نو جنت دا سرٹیفکیٹ عطا کر دین گے جیڑا بندہ اپنے رب کو ڈر گیا علی روانہ دے باسیو ارد گرد آنے والے ساتھیوں اپنی زندگی دا محاسبہ کر لو اپنی زندگی دے محاسبہ کر کے دی اللہ نال وعدہ کر لو کہ اللہ جو ہوگی ہے اسی تیرے سامنے ہینڈز اپ ہو گیا اللہ اسی تیرے سامنے کھڑے ہو گیا ساڑھے ہاتھ کھڑے نے اسی جتنے گناہ ہو گئے نے اللہ تو سانو معاف کر دے آئندہ کوئی گناہ نہیں کرانگے آئندہ کوئی غلطی نہیں کرانگے جدو اے بندہ اللہ کو معافی منگ لیندہ ہے اللہ دے سامنے کھڑیا ہو کر کے ڈر جاندہ ہے تے میرے رب فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ فرمایا کہ میں رب اس واسطے جنت دے اندر اودے مقام بنا چھڑے ہے اس نو میں جنت عطا کر دیتی ہے جیڑا رب کو ڈر کے کھڑا ہو جاندہ ہے
اللہ اکبر۔ اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَمَنْ جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِهِ وَمَنْ جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِهِ، فرمایا جڑا بندہ جہاد کر دے، فرمایا وَمَنْ يُجَاهِدْ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِهِ، اور اپنے واسطے جہاد کردا ہے، اپنے نفس واسطے جہاد کردا ہے، فرمایا وہی بندہ کامیاب ہے۔ میں تے آکھیا کرنا اس پر فتنے دور دے اندر سب تو وڈا جہاد دے کہ اپنے نفس واسطے جہاد کردا ہے، سب تو وڈا جہاد ہے اپنے آپ نو قابو پاندا ہے، اپنے نفس تے غور کردا ہے، اپنی زندگی تے غور کردا ہے۔ حضرات ذیبکار اللہ دے قرآن نے پھر نفس دیاں بھی انسان دے نفس دیاں تین حالتہ بیان کی دیاں نے، دو ایسیاں حالتہ نے جنہ دو حالتہ تو انسان معلوم نہیں ہے۔ فرمایا ایک حالت انسان دی، ایک نفس ہے کہ انسان نفس نو ملامت کردہ رہندا ہے، دوسرا نفس ہے کہ اس بندے دا دل مطمئن ہے۔ اللہ اکبر۔ تے قرآن نے انسان دے نفس دیاں تین قسمہ بیان فرمائی نے۔ سب تو پہلے فرمایا انسان دا جڑو نفس ہے وہ فرمایا کہ مطمئن نفس ہے، جس بندے دا نفس مطمئن ہو جائے، مطمئن کیویں ہو جائے؟ اللہ قرآن دے اندر فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا کہ اپنے نفس نو نفس مطمئن بنا لو۔ مطمئن کیویں بنے گا؟ فرمایا کہ جڑے ایمان لے ہوندے نے انہاں دے دل نو تسکین اللہ دے ذکر نال ملدی ہے، اللہ دے قرآن نال انہاں دے دل نو تسکین ملدی ہے۔ جدو اللہ دا ذکر کیتا جاندا ہے، جدو اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، اس وقت انسان نو دل نو سکون ملدا ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ، ایک اور مقام فرما وَإِذَا ذُكِرَ اللَّهُ، فرمایا کہ جس وقت اللہ دا ذکر کیتا جاندا ہے کچھ انج دے بھی بندے ہوندے نے جنہاں دے دل سکڑ تے مرجھا جاندے نے، تے باقیاں دا ذکر کیتا جائے تے خوش ہو جاندے نے۔ جس بندے دا نفس مطمئن ہو جائے اللہ فرماتے نے کہ اللہ پاک او دے دل نو بھی پاک کر دیندے نے، اس بندے نو بھی پاک کر دیندے نے۔ 2025 ماڈل دے اندر اسی جناب کوئی کچھ کر رہی ہے، کوئی کچھ کر رہی ہے، کوئی کیویں دی مبارکباد دیندا پئی ہے، تے انج کیوں نہیں کردا جشن منانے دی بجائے اللہ کولو اللہ دا ذکر کرے، اللہ کولو ڈردا رہے، اللہ کولو خوف کھاندا رہے، او دے دل نو تسکین ملے، او دے دل نو سکون ملے، اللہ بھی راضی ہو جائے گا، اللہ اس دا جنت اندر ٹھکانہ بنا دے۔ اللہ اکبر۔ تے نفس دی دوسری قسم کی ہے، فرمایا دوسری قسم ہے نفس لوامہ، تے ادھی اللہ پاک نے اس نفس دی قسم چکی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا لا اقسم ولا اقسم بالنفس اللوامہ، اللہ فرماندے نے کہ مینوں قسم ہے نفس لوامہ دی۔ نفس لوامہ کی ہوندا ہے؟ نفس لوامہ یہ ہوندا ہے بندے جدو بھی گناہ دا ارتکاب کرن لگدا ہے، جدو بندہ کوئی غلطی کرن لگدا ہے، جا کوئی بندہ فرض ادا کر دے وقت بندے کو سستی ہوندی ہے،
جدو بندہ عبادت کردا ہے عبادت کردے باقی بندے کول کوئی سستی اور کالی ہو جاندی ہے اے بندے دے اندر ایک نفس لوامہ ہے جڑا بندے نو ملامت کردا رہندا ہے اللہ پاک فرماندے نے ولا اقسم بالنفس اللوامہ مینوں قسم اس نفس لوامہ دی جڑا ہر وقت تینوں ملامت کردا رہندا ہے او بندیا کیڑے پاسے چلے ہیں بندیا تو کیڑا گناہ کرن لگا ہے او بندیا تو کیڑی غلطی کرن لگا ہے او بندیا تو کیڑے طرف جان لگا نا اے کم نہ کر حتیٰ کہ جس دے اندر نفس لوامہ ہوندا ہے اللہ دے پیغمبر فرماندے نے ایک بندے دے اندر نفس امارہ ہوندا ہے ایک نفس لوامہ ہوندا ہے نفس لوامہ بندے نو ملامت کردا رہندا ہے تے نفس امارہ بندے نو برائی تے اکساندا رہندا ہے نفس امارہ بندے نو برائی دے تے اباردا رہندا ہے گناہاں دی طرف مائل کردا ہے اللہ اکبر اللہ انہاں دوناں دا آپس دے اندر مقابلہ ہوندا ہے نفس لوامہ ہوندا ہے او بندیاں کیڑا گناہ کرن لگا ہے او بندیا کیڑی غلطی کرن لگا ہے تے نفس امارہ دا نہیں کوئی گل نہیں کر لے تینوں کیڑا کوئی ویکھن لگا ہے کر لا غلطی تینوں کیڑا کوئی ویکھن لگا ہے اللہ اکبر تے اللہ پاک نے فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نے جدو پروردگار نو فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء جس وقت زلیخا حضرت یوسف دے عزت تیوار کرن لگی نفس تیوار کرن لگی جناب یوسف علیہ السلام کی آندے نے میرا اس نفس دوتے کوئی کنٹرول نہیں ہے میں اس نفس دوتے کوئی عمل درآمد نہیں کردا بلکہ الا ما رحم ربی الا ما رحم ربی میرا رب جڑا ہے میرے نفس تے رحم کرے گا مینوں بچا لے گا اللہ اکبر اے نفس امارہ جڑا ہوندا ہے بندے نو برائی ول بھیجدا ہے نفس لوامہ بندے نو ملامت کردا رہندا ہے میرے پیغمبر فرماندے نے کہ جس بندے دے اندر نفس لوامہ غالب آ جاوے یقیناً اس بندے دا نفس مطمئنہ بن جاندا ہے جس بندے دا نفس امارہ نفس لوامہ تے غالب آ جائے فرمایا کہ اس دا نفس خبیثہ بن جاندا ہے جدو نفس خبیثہ بن جاندا ہے اس وقت نو خباثت علاوہ کچھ نہیں ہوندا انہیں نیکیاں کوئی نہیں کرنی ہوندیاں انہیں کوئی عمال نہیں کرنے ہوندے تائیں جناب کے علی ایک میرے پیارے پیغمبر دے کول آیا صحابی حضرت عبداللہ بن عمر بیان کر دینے صحیح البخاری اندر حضرت عبداللہ بن عمر کہندے نے میرے محبوب دے کول ایک دیاتین بندہ آیا آکے کہن لگا فَأَيُّ الْمُؤْمِنِينِ يَقْيَسُ ہے میرے پیغمبر جی مومن بندہ کون عقل مند ہوندا ہے مومنہ وچوں بندہ دانش مند بندہ کون ہوندا ہے جناب بندہ کون ہوندا ہے بڑا سنجیدہ بندہ کون ہوندا ہے میرے پیغمبر فرماندے نے اکثرہم للموت ذکرا عقل مند بندہ وہی ہوندا ہے جڑا بندہ موت نو کثرت نال یاد کردا ہے جڑا بندہ موت نو کثرت دے نال ذکر کردا ہے فرمایا واحسنہم لما استعدادا فرمایا کہ جڑا بندہ اے یاد کردا ہے موت تو بعد دی جڑی زندگی ہے اس زندگی دی بڑی جلدی نال تیاری کردا ہے موت تو بعد جڑی زندگی ہے اس زندگی واسطے فکریہ لمحہ تیاری کردا ہے میرے پیغمبر فرماتے نے اولائک الاقیاس وہی بندہ عقل مند ہے وہی بندہ دانش مند بندہ ہے حضرات جی وقار ہر بندہ اپنی اپنی عمر دا تقاضا کردا ہے ہر بندے نو پتہ ہے کہ میری اتنی زندگی گزر گئی ہے اس زندگی دے اندر ویکھو نا اسی موت نو
कितना क याद कीता है। मौत नू याद करने दा मतलब की है? मतलब है कि अल्लाह कोलों हर वक्त डरदिया रहना चाहिए है, अल्लाह कोलों हर वक्त खौफ खांदे रहना चाहिए है। मौत तो मरने तो बाद दियां तैयारियां करनियां चाहिए ने, कबर दियां तैयारियां करनियां चाहिए ने, ओदा साजो समा तैयार करना चाहिए है। फरमाया मौत नू याद करने दा ही मकसद है। यकीनन जड़ा बंदा मौत नू याद करदा है, आओ मैं एक प्यारे सियाबी दा जिक्र सुनावा। अल्लाह अकबर, अल्लाह कितना नेक सियाबी, अल्लाह अकबर मेरे पैगंबर दियां हदीसां दा आलम सियाबी है। कौन सियाबी है? जिदा नाम सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु ने जदों बिस्तरे मरग ते लेटे पहने, जदों बिस्तरे मरग ते लेटे होए ने ते जे अखां विचों आंसू बहंदे पए ने, सहाबा कराम आए ने ते सहाबा कराम कहन लगे या अबा हुरैरा, ऐ अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु, मां अब की अला दुनिया। फरमाया कि अबू हुरैरा तुसी इस करके रोंदे पए हो कि ताकि असी मैं अपने अहलो अयाल नू छड़ के जा रही आवां। तुसी इस करके रोंदे पए हो कि मैं दुनिया फानी तू जा रही आवां। अल्लाह अकबर ते सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, आंदे ने कि मां अब की अला दुनिया कम हाज़िही व अब की। फरमाया कि ना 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 तुहाडी दुनिया नू छड़ करके जान वास्ते मैं रोंदा नहीं पिया, मैं अहलो अयाल नू छड़ के जान लगा ते इस करके नहीं रोंदा पिया। मैं रोंदा इसलिए पिया वा कि जेड़े मैं दुनिया दा सफर छड़ के मैं आखरत दा सफर करदा पिया वा। ये सफर बड़ा तवील है ते बड़ा सफर लंबा है, लेकिन इस सफर वास्ते मेरे को साजो समा कम है, मेरे को इस वास्ते जनाब पैसा कम है, दे वास्ते कोई नेकियां कोई नहीं है न। मैं अन्ना सहाबा कराम अपनी जिंदगी दा मुआसबा इंज करया करदे सन कि आखदे सन कि साडे कोल कोई नेकियां कोई नहीं, होर तैयारियां करया करदे सन। सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु अक्सर रोया करदे सन। सहाबा कराम ने पूछया उस्मान, ऐ प्यारे उस्मान क्यों रोंदे पए हो? हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने जिंदगी दा विसा कोई नहीं, जिंदगी दा पता कोई नहीं, किस वक्त मौत आ जाए, किस वक्त फानी दुनिया तू चले जाइए। साडे कोल अगे दा समान कोई नहीं है, अगे दियां तैयारियां कोई नहीं है कि जेड़ा वो सफर है इतना लंबा इतना तवील मंजिल सफर है कि वो बंदा तय करता रहेगा। उत्थे नेकियां कम होनियां ने, उत्थे अमाल कम होने ने। वाह अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु इतने फिक्रमंद ने। सैयदना आमिर रज़ी अल्लाह तआला अन्हु बिस्तरे मरग ते लेटे ने, सहाबा कराम तशरीफ फरमा ने। सहाबा कराम ने पूछया आमिर बिन रबी दसो ना तुसी इस दुनिया तू जांदे पए हो ते रोंदे क्यों पए हो, इदी वजह क्या है? सैयदना आमिर बिन रबी कहंदे ने, आंदे ने ओ यारो मैं रोंदा इस करके नहीं पिया वा कि मैं इस दुनिया तू जा रही वा, मैं रोंदा इस करके पिया वा कि मैं अल्लाह दी अदालत अंदर जाना है। उत्थे मेरे कोल कुछ भी नहीं है, मेरे कोल कोई अमाल कोई नहीं। और नेकियां करने दे बावजूद भी उत्थे फिक्र करया करते सन, अपनी जिंदगी दा मुआसबा करया करते सन, अपनी जिंदगी दा हिसाब लगाया करते सन। इतने फिक्रमंद सहाबा कराम सन ते असी अपनी जिंदगी दे कदी फिक्र कीती है? मेरे जिंदगी दे कितने लम्हे ने, मेरे जिंदगी दे कितने अयाम ने, कितने सेकंड ने, पता नहीं किस वक्त मेरे ते मौत वाकया हो जाए ते मैं अल्लाह नू की जाके हिसाब दिया। इसलिए मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ला यज़ालुल कबीरू कि बंदा जड़ा बूढ़ा हो जाता है,
بڑھا بندہ ہو جاندہ ہے پر اس دیاں دو چیزاں جوان رہندیاں نے، دو چیزاں جوان رہندیاں نے۔ صحابہ اکرام نے پوچھیا کہ سونیو دو چیزاں کیڑیاں دیاں جوان رہندیاں نے؟ میرے پیارے پیغمبر فرماندے نے بندہ بڑھا ہو جائے لیکن وہ دی ایک ہوندی ہے حب الدنیا، فرمایا کہ کوستی دنیا، دنیا نالوں نو محبت ہوندی ہے، دنیا دی خواہش رکھدا ہے۔ اسی طرح فرمایا کہ دوسرے نمبر تے فرمایا کہ وَأَمْوَالُ الطُّولِ، فرمایا کہ وہ چاہتا ہے کہ میرے کل زیادہ تو زیادہ مال ہے، کثرت دے نال مال ہے۔ میں ان پوچھنا چاہنا ہاں اسی دنیا دے نال کتنی محبت رکھنے ہاں، کتنے جناب پیار رکھنے ہاں۔ اس لیے میرے پیارے پیغمبر فرماندے نے اے دنیا والیوں انج سمجھیا کرو کہ تھوڑے تے ہونے موت آنے والی ہے، جیسا کہ میرے پیارے پیغمبر فرماندے نے جیڑا آخرت دا فکر رکھدا ہے، جیڑا بندہ یہ سوچدا ہے کہ میری زندگی دا وسا کوئی نہیں، میرا پہ میری زندگی دا ٹائم کوئی نہیں، تے میرے پیارے پیغمبر فرماندے نے او جدوں صبح کردا ہے پھر شام دا انتظار نہیں کردا، جدوں شام کردا پھر صبح دا انتظار نہیں کردا۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے پھر دوسری جناب ایک فاجر تے ایک اللہ کو ڈرنے والے بندے دی مثال ہے کہ جڑا اللہ کو ڈردا رہندا ہے، جڑا اپنی زندگی دی فکر کردا ہے کہ میری زندگی دا ایک نواں سال شروع ہو چکے آئے، اس زندگی دے اندر میں کی عمل کرنا ہے۔ اللہ اکبر، جڑا فکر مند انسان ہے میرے پیارے پیغمبر فرماندے نے کہ او فکر مند انسان ہمیشہ یہی کہندا رہندا ہے کہ آندا کہ یا اللہ میری زندگی دا کوئی پتہ نہیں ہے، اللہ میری زندگی دا کوئی پتہ نہیں ہے، بس انج لگدا ہے کہ ہر وقت اللہ کو ڈر ڈر کے روندا رہندا ہے اور اکھاں وچوں آنسو بہاندا رہندا ہے اور ندامت دے آنسو بہاندا رہندا ہے، اللہ کو خوف کردا رہندا ہے۔ تے دوسرا فرمایا کہ جنوں کوئی اپنی زندگی دے نئے سال دا احساس نہیں ہوندا، جڑا انسان فکر مند نہیں ہوندا، میرے پیارے پیغمبر فرماندے نے او دی مثال ہے کہ او دے منہ تے مکھی بیٹھی ہوئے، انہیں انج ہاتھ ماریا تے مکھی اڑ گئی، انہوں کوئی فکر نہیں ہے۔ اس طرح او دے اتے گناہ ہوندے جاندے نے، گناہ ہوندے جاندے نے لیکن انہوں کوئی فکر نہیں ہے، کوئی فکر نہیں ہے۔ اس لیے اللہ قرآن دے اندر فرماندے نے فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى، جنہوں اللہ نے عطا کر دیتا وَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى، پھر وہ اللہ کو ڈردا رہیا وَصَدَّقَ بِالْحُسْنَى، اور پھر جناب صدقہ کردا رہیا اور سچ بولدا رہیا، اچھائی دے نال چلدا رہیا۔ اللہ فرماتے نے کہ اسی انہوں نیکیاں دی طرح بے دیاں گے، او دی نیکیاں دی طرح وہ دا رستہ انہوں آسان کر دیاں گے۔ وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى، جڑا بندہ بخیلی کرتا رہیا وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى، جڑا بندہ بخیل ہو کر کے مریا، کیونکہ میرے پیغمبر کو پوچھیا گیا ہے سونیو تسی دسو نا کہ مینوں یہ دسو نا کہ سب تو مفلس اور بخیل کون ہے؟ میرے پیارے پیغمبر فرماندے نے جڑا بندہ زندگی دے وچ ایام گزارے نے، انہیں کوئی نیکیاں کیتیاں ہونگیاں تے لیکن اللہ دی بارگاہ اندر او دیاں نیکیاں قبول نہیں ہوئیاں ہونگیاں، فرمایا او بندہ بخیل بھی ہے تے او بندہ مفلس بھی ہے۔ اس لیے میرے پیارے پیغمبر فرماندے نے، اللہ دے نبی پاک علیہ السلام فرماندے نے اے دنیا والیوں، جس مومن نے، جس بندے نے آزارکم جس بندے نے 60 سال دی 60 سال دی زندگی گزار لئی، انہیں اپنی زندگی دے اندر کوئی جناب کے لیے نیکیاں نہ کیتیاں انہیں، اللہ نو نہ منایا ہوئے، اللہ کو معافی نہ منگی ہوئے، میرے پیارے پیغمبر فرماندے نے کہ اللہ پاک اس بندے دا عذر ختم کر دیں گے، آکھیں گے کہ میں
میں اپنے نبی دا امتی تینوں بڑھایا ہے، تینوں 60 سال دی زندگی دیتی سی، تو 60 سالاں دے اندر کوئی نیکی نہیں کیتی، ایویں زندگی گزار دیتی ہے، ایویں زندگی گزار کے آ گئی ہے، ہن اگے عذر پیش کرنا ہے، تیرا کوئی عذر قبول نہیں ہونا۔ یوم تورزونا، یوم تورزونا، او دا کوئی ارادہ جناب، او دا کوئی عذر قبول نہیں کیتا جائے گا۔ اللہ فرمان گیا بندیاں دس نہ کہ میں تینوں دنیا تے کھلایا ہے، تینوں اتنی لمبی عمر دیتی سی، لیکن اس عمر دے اندر تم میرا جناب میرا کوئی نام نہیں سی لیا، میرے کل کدی توبہ نہیں سی کیتی، تیرے جناب کے لیے سال دی سال تو جناب کے لیے لوگاں نو اشتہارات بڑے سینڈ کردا رہی ہیں، لیکن کوئی نیکی نہیں لے کے آیا۔ 4 دفعہ ہو جا اج تو بعد میں تیرا جناب کوئی عذر قبول نہیں کرنا۔ اللہ فرمان گئے او میرے فرشتیوں جاؤ نا اس بدبختاں دے جناب کلی پیراں دے وچ زنجیراں تے کڑیالے پا دیو، زنجیراں پا کر کے فرمایا وَسَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوا، وَسَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوا، وَسَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوا۔ اللہ فرمان کے اینو ایک زنجیر نہیں پاؤ بلکہ اینو 70 گز زنجیر پا دیو، اور ہر زنجیر دے نال 70,000 فرشتے نو کھڑا کر دیو، اس اس بدبخت نو پکڑ کر کے جہنم دے اندر سٹ دیو۔ کیوں سٹیا جائے گا؟ کیونکہ انہیں میری زمین تے میں نو اقتدار دیتا ہے، انہوں میں زمین تے زندگی دیتی ہے، انہوں میں زمین اپنی دے بڑے بڑے اناج دیتے نے، بڑیاں بڑیاں نعمتاں دے نال نوازیا ہے، انہیں میری نعمتاں دی نہ شکری کیتی ہے، انہیں میری زمین دے تے میری نافرمانی دے وقت زندگی گزار دیتی ہے، انہیں کدی مینوں پکارے بھی نہیں سی، انہیں کدی مینوں بلایا ہی نہیں سی، کدی مینوں یاد نہیں سی کیتا۔ فرمایا کہ اج کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک اليوم تنسی۔ جا بندیا میں تیرا نام و نشان بھی نہیں جاندا، میں تینوں جاندا بھی نہیں، میں تینوں اج بلا چھڑیا ہے، میں بلایا اس کر کے کیونکہ تو میری زمین تے رہ کے تو مینوں کدی یاد نہیں سی کیتا، میری زمین تے رہ کے جڑی پیشانی میں تین دیتی تو میرے اگے کدی نہیں سی جھکائی، میری زمین تے رہ کے جڑا تین میں آزاد دیتے سنو کدی میرے سامنے نہیں سی ٹیکے، اس کر کے جا بدبخت مینوں تیرے تو نفرت ہو گئی ہے، آج میں تینوں گنگیا کر دیتا ہے، تے گنگیا کر کے تے میں تیرے ہتھاں تے پیراں نوں آواز دے دیتی ہے، تے تیرے ہاتھ تے پیر بول بول کے کہن گے آکھن گے اللہ اے بڑا بدبخت بندہ سی، اے جناب کے لیے غلطیاں کردا سی، اینا ساڈے ہتھاں دے نال ساڈے گناہ کرواندا سی، اینا پیراں دے نال چلا کر کے تے سانو فلاں گناہ دی طرف لے جاندا سی۔ جدوں ایک گواہی دین گے اللہ پاک نو غصہ آئے گا، اللہ پاک جلال اندرا کر کے اس بدبخت نو پکڑ کے تے کہن گے کہ اس بدبخت نو جہنم اندر سٹ دیو، تے جہنم کیڑی ہوئے گی؟ جہنم خون اور پیپ دی بھری ہوئے گی۔ اور نیا سال دے اندر شروع دے اندر ایک دوسرے نو میسج کرن والے ہو، ایک دوسرے نو پھول دین والے ہو، ایک دوسرے نہ سچ اور جھوٹ بولن والے ہو، جپیاں پان والے ہو، کدی اپنے آپ نال بھی جپیاں پا لو، کدی یہ بھی سوچ لیا کرو اتنے سن گزر چکے نے، اتنے سال گزر چکے نے، اتنے ایام گزر چکے نے، ان اندر میں اللہ دی اج تک فرما برداری کیتی نہیں ہے، تے میری زندگی دے سال گزر دے جاندے نے، میرے عمر دے لمحے گزر دے جاندے نے، اور میں نے کیا کمایا ہے کی کیتا ہے۔ اس لیے میرے پیارے پیغمبر نے فرمایا کہ اپنے محاسبہ کریا کرو، جی میں ایک تاجر محاسبہ سال تے پیچھے کردا ہے، کم از کم تسی سال دا کیلکولیٹر ماریا کرو کتنے میں نیکیاں کیتیاں نے۔ اللہ رب العزت کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ میرے سمیت سن سارے عمل کرنے دی